كما باركت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد. أعوذ بالله السميع العليم من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. الحمد لله رب العالمين. سبحان اللہ. واجب الاحترام سامعین محترم، اللہ احکم الحاکمین دی حمد و ثنا دے بعد بے شمار لا تعداد درود و سلام امام الانبیاء، امام الحرمین، سید الثقلین، شفیع المذنبین، رحمت للعالمین، جناب محمد الرسول اللہ صلی اللہ علیہ وسلم دی ذات گرامی تے صاحبوں اور عزیز ساتھیوں، آج دا عظیم الشان فقید المثال اجتماع اور پروگرام جس دے اندر تسی حضرات اتنی کثیر تعداد اندر تشریف لے آئے ہو، میں سمجھنا کہ جماعت دے نوجوان علماء کرام جو اس علاقے نال متعلق نے، مولانا فاروق آسم صاحب، مولانا بلال تبسم صاحب، محترم مولانا عمر ربانی صاحب اور دیگر اونا دے احباب و اخوان جنہوں نے بڑی محنت فرمائی اور اے اجتماع اونا دے خلوص اور محنت دی واضح دلیل ہے۔ علماء کرام دے خطابات تساں بڑی کثرت نہ الحمدللہ سماعت فرمائے نے۔ جی ہوا چل دی ہوئے تے تکے نہ نیند آنوں پھر دی، لیکن بڑی ہمت ہے تو اڈی جڑے اجے بھی تسی جاگ دے ہو کہ ایمیں مینوں غلط فہمی ہون رہی ہے، جاگ دے ہو الحمدللہ۔ اللہ تو انو جاگ دیاں رکھے۔ میں انشاءاللہ کوشش کراں گا کہ تو اڈے اور تو اڈی نیند دے درمیان ہون زیادہ دیر تک حائل نہ رہاں۔ میں انشاءاللہ الرحمن کوشش کراں گا کہ بالاختصار چند باتاں بطور حصہ تہاڈی خدمت دے اندر پیش کر سکاں۔ اللہ میری حاضری اور تہاڈی تشریف آوری اپنے دربار قبول فرمائے۔ میرے بھائیو، میرے برادر
اللہ ذل جلال والاکرام نے ایسا ساؤنڈ بنتا رب العالمین نے انسان تے ایک نہیں اتنے بے شمار احسان فرمائے نے، اتنے بے شمار انعامات فرمائے نے کہ انسان ساری زندگی اگر سر سجدے اندر رکھ کے اودا شکریہ ادا کرنا چاہے تے شکریہ ادا نہیں کر سکتا۔ اتنے انعامات ایک ایک ساتھ انعام نے کہ انسان ساری زندگی اس مالک دا شکریہ ادا نہ کر سکے۔ اس مالک نے اے سارا وجود عطا فرمایا، اللہ نے ہاتھ عطا فرمائے، اس مالک نے پیر عطا فرمائے، اللہ نے ویکھن لئی اکھاں دے دو روشن چراغ عطا فرمائے، اس رب نے سنن واسطے کناں دے دو سپیکر عطا فرمائے، اس احکم الحاکمین نے عقل فہم عطا فرمائی، اس مالک نے سانو دل عطا فرمایا، اور کیسیاں کیسیاں نعمتاں تے اے ہر نعمت نو اگر دیکھے آ جائے تو ہر نعمت دے بعد زبان تو ایک کوئی ترانہ نکلدا ہے، الحمدللہ رب العالمین، سبحان اللہ، سبحان اللہ۔ اس مالک دے اتنے بے شمار انعامات نے، احسانات، او احکم الحاکمین کہ جس نے قدم قدم تے سانو اپنیاں نعمتاں دے نال سرفراز فرمایا، اپنے اللہ ذل جلال نے انعامات تے احسانات دے نال سرفراز فرمایا، اس مالک دا بھی تے کوئی حق بندا ہے نا کہ اللہ ذل جلال اتنا کچھ عطا کرن دے بعد ساڈے کولو اے مطالبہ فرمان، سانو اے آرڈر فرمان، اللہ سانو اے حکم فرمان کہ میرے بندے اصول اے ہونا چاہیے جدا کھائیے او دا، اور بولو جدا کھائیے او دا، اصول تے دستور اے وے کہ جدا کھائیے او دا گائیے، اور جدے کولو فیکٹری چو 2-3 ہزار روپیہ تنخواہ لینا او دے نال وفاداریاں دا اظہار کرنا، اور جدے کولو تنخواہ مہینے بعد وصول کرنا، کوشش کرنا ہے او دا کام کیتا جائے، او دے آنکھیں لگیا جائے، او دی بات مننی جائے، او دی تابعداری کیتی جائے، تے جس رب نے اینا کچھ عطا فرمایا اور بندیا تیرا حق بندا ہے اس مالک دی عبادت کیتی جائے، اللہ دی عبادت کیتی جائے۔ اور آؤ ذرا اللہ دے قرآن دے الفاظ تے غور فرمانا، آؤ سمجھیے تے صحیح کہ جس مالک نے اتنا کچھ عطا فرمایا اور رب ہے کون ہے تے آرڈر کی دے رہا، اللہ ذل جلال فرماندے نے یا ایوہ الناس، سارے اسی بھی دجے تیجے چوتھے پنجویں اپنے بیگانے یار اغیار سجن دشمن اے سارے انو آرڈر ہے، اللہ ذل جلال فرماندے نے یا ایوہ الناس عبدو ربکم الذی خلقکم والذین من قبلکم لعلکم تتقون۔ اے
تمام دنیا جہان دے لوگوں اے لفظ الناس بڑا ہی مختصر لفظ ہے لفظ الناس جڑا انتہائی اختصار والا لفظ ہے لیکن اتنا جامع اے لفظ ہے اللہ ذوالجلال نے اس لفظ نو ادا فرما کے بیان فرما کے حد مکا دیتیاں اللہ فرما دینے یا ایوہ الناس کی معنی بنے گا او مشرق والے ہو مغرب والے ہو شمال والے ہو جنوب والے ہو یا ایوہ الناس میری زمین تے بسنے والو یا ایوہ الناس آسمان دے اس سائے تلے زندگی گزارنے والو یا ایوہ الناس او مولویو او خطیبو او ادیبو او شاعرو او مجتہدو یا ایوہ الناس او امامو یا ایوہ الناس او میرے پیارے او نبیو یا ایوہ الناس سارے یہ دے وچ آگا امام دے وچ آگا خطیب دے وچ آگا تاجر دے وچ آگا صداگر دے وچ آگا او میرے بھائی منصف دے وچ آگا جج دے وچ آگا پولیس دے وچ آگئے انتظامیہ دے وچ آگئے مشرق مغرب لیندے چڑھتے والے دے وچ آگا اللہ فرماندے نے یا ایوہ الناس اے تمام دنیا جہان دے لوگو اعبدو ربکم سبحان اللہ اعبدو ربکم یا ایوہ الناس اعبدو ربکم الذی خلقکم اس رب دی عبادت کرو جس رب نے تو انو سارے انو پیدا فرمایا ہے تے اس رب دی عبادت کرو والذین من قبلکم جنہیں تو آڈے پیو دادیاں نو پیدا فرمایا تو آڈے وڈیاں وڈیریاں نو پیدا فرمایا والذین من قبلکم لعلکم تتقون اے میرے اللہ اے تے آرڈر مل گیا پتہ لگ گیا اساں عبادتاں کرنی آنے اساں اپنا سر چکانا اللہ پتہ اے بھی لگا اساں سجدہ کرنا ہے رب نو سجدہ کرنا ہے پر پتہ تے لگے نا رب ہے کون ہے اس رب دیاں صفتاں کی نے فرمایا الذی جعل لکم الارض فراشا کہو سبحان اللہ اور تھوڑی ہمت کرو سبحان اللہ اللہ فرماندے نے تعارف ہونڈیا الذی جعل لکم الارض فراشا الذی جعل لکم الارض فراشا والسماء بناء وانزل من السماء ماء فاخرج به من الثمرات رزقا لكم فلا تجعلوا لله اندادا وانتم تعلمون میرا دل کردہ جویں موسم سہانا ہے بہترین ٹھنڈی ٹھنڈی ہوا چل رہی ہے میں نال قرآن دی تھوڑی تھوڑی بارش باندھا جاواں کہ اللہ اینا اجڑیاں بستیاں نو آباد فرما دے وے اور اللہ ذوالجلال والاکرام دی رحمت دا ساڑھے سارے آتے آج چھٹا پہ جائے تے انشاءاللہ الرحمن میرا یقین کامل ہے آج دا ساڑھا جیڑا ہے وقت گزر رہا اللہ دی عبادت تصور کیتا جائے گا میری باتیں توجہ کر دے جانا بڑی محبت دینا جا کے نوٹ فرمانا شاید کہ میری زبان تو نکلیا کوئی لفظ میری تے تیری نجات دا ذریعہ تے سبب بن جائے اللہ ذوالجلال فرمان دینے الذی جعل لکم الارض فراشا قرآن سنن نو جی کرتا دے تھوڑے آندہ کر
ہاں سارے دا ماشاءاللہ الحمدللہ اللہ فرماندے نے اللہ زی جعل اصل علماء دیاں لینا لگیاں نے منو ویسے بھی انہاں کو ڈر لگدا ہے میں طالب علم ہے وہ غلطی نہ رہ دے اللہ زی جعل لکم الارض فراشا والسماء بناء اور زمین ہے نا یہ دیتے بڑیاں بڑیاں خدایاں بھی کر لیندے اور ڈونگے ڈونگے ٹوئے پا دیندے اور یہ دے وچ اے جناب کھو بھی کھود لیندے اور زمین نے کدی انکار کیتا ہی نہیں جنہ ڈونگا جانا چاندے ہو چلے جاندے ہو اے رب نے تیرے متحت بنا دیتی ہے اور ویندہ نہیں ہو لینٹر پانا جی آپ 50 فٹ دی چھت 100 فٹ دا حال انجینئراں دا اے دے وچ ایتھے بھی پلر آئے گا ایتھے بھی پلر آئے گا بغیر پلراں دے گزارا نہیں ہوئے گا تے جے حال چھوٹا پلر نہیں ہونے تے وچ بیم پانے پہن گے اللہ ذوالجلال دی قسم اور پھر اے چھت جیڑی کسے دی گارنٹی 10 سال ہے کسے دی گارنٹی 50 سال ہے کسے دی گارنٹی 100 سال ہے کسے دی گارنٹی 400 سال ہے ایسی رب نے چھت پا دیتی ہے جدے تھلے پلر ہے اور بولو ہے جدے تھلے پلر بھی کوئی نہیں ہے تے رب نے بیمہ دا سہارا لے آوی کوئی نہیں ہے اللہ سونے اسی سمجھنا چاہنے ہیں تیریاں قدرتاں اللہ تیریاں حکمتاں سمجھنا چاہنے ہیں اسا 100 فٹ دا چھت پانا ہوئے لینٹر پانا ہوئے مستری صاحب نے لینٹر پا دیتا ہے اگو پوچھتا چوری صاحب حاجی صاحب مولانا صوفی صاحب دسو ہن چھت دا کی کرنا ہے چودھری صاحب آندے نے ڈیکوریشن چنگی طرح کرنی ہے کدی ایم پی اے آونا کتے ایم این اے آونا کتے کونسلرہ آونا کتے ناظم آونا اے بڑے بڑے سیاست دانا نے آونا ایتھے بیٹھنا اے دی ڈیزائن ذرا سونی کرنی ہے اے دا انداز ذرا خوبصورت بنانا اے دی ڈیکوریشن ذرا سونی کرنی ہے اے عرشاں والے ربان اسی ٹیوباں لا کے ڈیکوریشن کرنے ہیں اسی بلب لا کے ڈیکوریشن کرنے ہیں اسی مرچا لا کے ڈیکوریشن کرنے ہیں اللہ جیڑا چھت تو پایا اے دی ڈیکوریشن دا کی انتظام کیتا ہے فرمایا میں سب تو وڈا گلوب لا دیتا ہے ایڈا وڈا گلوب لا دیتا کہ جیڑا دن نو چمک دار اپنے گھر بھی روشنی بیگانے گھر بھی روشنی یاراں گھر بھی روشنی اغیاراں گھر بھی روشنی سجنا گھر بھی تے دشمنا گھر بھی میں رات دے ویلے بھی ایسا گلوب لا دیتا مدم مدم روشنی نال لوگاں دے دل موندا جاندا ہے اور کہن والے نے شاید اسے واسطے ہی گیا آندہ 2 دیوے آسمانی بلد 2 دیوے گجرہ والیوں خیالی والے والوں 2 دیوے آسمانی بلد تے کار کار چانن لاؤمن ہر ہر بندہ جت وال جاوے او نال برابر جامن عابد زاہد فاسق فاجر اینو رب باندے نے عابد زاہد نہیں اور تو منو ووٹ نہیں دیتا تو اڈی گلی کچی رہ گی منو ووٹ نہیں دے پایا تو اڈے ملے سوئی گیس نہیں لگ سکتی عابد زاہد فاسق فاجر واربا میں تیریاں قدرتا تو صدقے عابد زاہد فاسق فاجر نافرمانی والے تے سب سرکاری لنگر کھاون پالن ہارا پالے تے ذات عملہ باجوں جے کر ود کٹ رزق بچاندہ ذات
عملاں باجوں جے کر ود کٹ رزق پہنچاندا پھر رب العالم کیویں سزاندا رازق کیا نہ جاندا اللہ ذوالجلال اپنا تعارف کروا رہا نے بندیا میں ایویں نہیں آرڈر فرمایا عبادت میری کرو آؤ نا میرا تعارف تے سن لو الذی جعل لکم الارض فراشا میں زمین نو تواڈے واسطے بچھونا بنا دیتا ہے والسماء بناء میں آسمان دا تواڈے تے لینٹر پا دیتا ہے وانزل من السماء ایمان تے پھر میں اپنی مرضیاں نال جدوں جی کر دے بارشاں پا دینا وا اور رحمت دی بارش رب نہ پائے تے کوئی پا سکدا اور جے عمل ہون نہ چنگے کرتوتاں ہون چنگیاں لوکی ستے ہوندے نے رات بارشاں پیندیاں نے پہلیاں پیچ جاندیاں نے تے بندیاں نو پتہ بھی نہیں لگدا تے جدوں کرتوتاں ہو جان ساڈے ورگیاں تے پھر حال ہوندا پھر پکی تے گڑا پہ جاندا پھر کنکاں پکیاں نے تے تباہ ہو جاندیاں نے مونجی پکی ہے تے اللہ ویران کر دیندے نے اللہ سانو محفوظ فرما لے میرے بھائی میرے برادر اس مالک دیاں مرضیاں وَأَنزَلَ مِنَ السَّمَاءِ مَاءً اوہی آسمان تو پانی نازل کر دائے کیونکہ مرضیاں او دیاں نے مالک اوئے رزاق اوئے او وہابے مرضیاں والا کیویں مرضیاں والا اے خالق کل اے مالک کل اے خالق کل اے مالک کل اے رازق کل اے حاکم کل سبحان ہے تو رحمان ہے تو سبحان ہے تو رحمان ہے تو تیری صفتیں کوئی بھی پا نہ سکا ہر شے پہ تصرف ہے تیرا ہر شے پہ تصرف ہے تیرا جب حکم ہوا تب می برسا ہر شے پہ تصرف ہے تیرا جب حکم ہوا تب می برسا اے مالک ابر سے تیرے سوا ایک بوند بھی کوئی گرا نہ سکا اور مالک وہ نہیں خالق وہ نہیں کہ بن سکتی نہیں جس سے ایک مکھی بھی مکھی تو بنانا دور رہا ایک بال بھی بدلا جا نہ سکا اور یونس نے پکارا اے اللہ یونس نے پکارا اے اللہ وہ بیٹھ گیا تھا کشتی میں تیرا حکم تو مولا ٹال نہ سکا وہ خود کو بھی پار لنگا نہ سکا رب دیاں بہ جا پترا تیرے واسطہ روگ نہیں نعرے تکبیر مسلک حق مسلک اہل حدیث مشکل کشا حاجت روا مشکل کشا حاجت روا رہبر و رہنما غازی اسلام قاری محمد حنیف ربانی صاحب اللہ انہوں سلامت رکھے سپیکر بھی بند کر چھڑے نے ہاں جی غور فرماؤ ذرا اللہ ذوالجلال والی کرام دی او دیاں مہربانیاں او دیاں قدرتاں میں دسے رہا میں الذی جعل لکم الارض فراشا اللہ نے زمین بچھونا بنایا آسمان نو چھت بنایا پھر آسمان تو بارشاں نازل کیتیاں بارشاں دا نتیجہ کے نکلیا فَأَخْرَجَ بِهِ مِنَ الثَّمَرَاتِ رِزْقًا لَكُمْ
فَأَخْرَجَ بِهِ مِنَ الثَّمَرَاتِ رِزْقًا لَكُمْ پھر زمین دا سینہ پٹیا زمین دا سینہ نرم ہویا انگوریاں نکلیاں تے ویندے نہیں ہو ایک کوئی قلعہ زمیندار بھی آئے ہو ماشاءاللہ شہراں دے رہن والے بھی ہو ایک کوئی قلعہ تے ایک کنال چ مونجی ایک کنال چ کدو ایک کنال چ خربوزے ایک کنال وچ دوانے زمین ایک کوئی ہے نا قلعہ ایک کوئی ہے ایک کوئی ٹیول دا پانی ہے تے سبزیاں کتے خربوزے کتے ترکاریاں کتے رب دیاں نعمتاں اور ایک زمین چو کئی چیزاں پیدا کر سکتا تے کون اور بولو کون ہے فَأَخْرَجَ بِهِ مِنَ الثَّمَرَاتِ رِزْقًا لَكُمْ انہیں تواڈے واسطے گرما پیدا کیتے انہیں تواڈے واسطے سیب پیدا کیتے انہیں تواڈے ساڈے واسطے انگور پیدا کیتے انہیں ساڈے تواڈے واسطے کیلے پیدا کیتے بھاویں الیکشن وچ کوئی اینو پسند نہ کرے پر اودی مرضی ہے رب نے عطا کر دیتے نے اب ویندا نہیں ہو تاریاں دے بلدے نے چراغ تیرے واسطے تاریاں دے بلدے نی چراغ تیرے واسطے خدا دی قسم ہے اہل حدیث ایویں نہیں توحید دی علم برداریاں کردا او یہ تے اپنی اپنی قسمت دا سودا اپنے اپنے مقدر دا سودا اپنے اپنے نصیبے دی بات ہے اور کسے نے اپنا سر کتے جا سٹیا کسے نے اپنا سر کتے جا چکایا مینوں رب کبریا دی قسم ہے اہل حدیث دا سر او سارے جیڑا نہ کسے قبر تے چکدا نہ مزار تے چکدا نہ کسے دربار تے چکدا نہ کسے مولوی دے سامنے نہ کسے گدی اگے نہ گدی نشین اگے اے دا سر چکدا تے اشوال خدا تکبیر مسئلہ کے اہل حدیث اس شاہ مشکل کشا محمد نعیم ربانی صاحب اوے سر عطا بھی رب نے کیتا تے چکنا کدے سامنے چاہیے بولو کدے سامنے اللہ ذوالجلال فرماندے نے فَأَخْرَجَ بِهِ مِنَ الثَّمَرَاتِ رِزْقًا لَكُمْ تاریاں دے بلدے نی چراغ تیرے واسطے میویاں دے پکے ہوئے نی باغ تیرے واسطے امب تیرے واسطے انار تیرے واسطے کیلا ہری چال دا تیار تیرے واسطے مجھاں دودھ دیندیاں سفید تیرے واسطے کدی سوچیا نہیں اوہ ہور نانا کتے رب سمجھ آئے تے زمیندارو مد چون لگے ہی رب سمجھ لیا کر ایڈا سوکھا طریقہ مد دے اندر خون بھی ہے گوبر بھی ہے مد دے اندر پانی دا وافر ذخیرہ موجود ہے پر انہاں ساریاں چیزاں چو لبن خالصاً اوتھو خالص ہی آؤندا ہے خیالی آکے پاویں خالص نہ رہ جائے لبن خالصاً لبن خالصاً سائغ للشاربین مجھاں دودھ دیندیاں سفید تیرے واسطے مکھیاں بناندیاں نی شہد تیرے واسطے مکھیاں بناندیاں نی شہد تیرے واسطے او بندیا کدی کلا بے کے سوچی پہ جایا کر اینیاں نعمتاں کھا کے پاپیا پھر پچھنڈے مارنا پیا پھر او دیاں نافرمانیاں کرنا ہے پھر آکڑنا پیا اللہ تے رب العالمین نے کنہ اپنا خاص احسان فرمایا اور کی نہیں کیتا رب نے قبول تیرے واسطے آمنہ دلال جا رسول تیرے واسطے اور کی نہیں کیتا بندیا اور کی نہیں کیتا اور کملیا در در
تے جان والیا کی نہیں کیتا رب نے قبول تیرے واسطے اور نماز دے نیڑے نہ جان والیا بے نصیبہ روزے دے لاگے نہ لگن والیا پاپیا اپنے رب نو بھول جان والیا بد نصیبہ کی نہیں کیتا رب نے قبول تیرے واسطے آمنہ دلال جا رسول تیرے واسطے کروڑا نالو چنگائی اوے اربا نالو چنگائی اوے خربا نالو چنگائی کروڑا نالو چنگائی احسان کردگار دا کروڑا نالو چنگائی احسان کردگار دا پھر او دا بندے تو شکر نہیں گزار دا اور رب العالمین اپنا تعارف کروان ڈانے اللذی جعل لکم الارض فراشا والسماء بناء وانزل من السماء ماء فاخرج به من الثمرات رزقا لکم فلا تجعلوا للہ اندادا وانتم تعلمون سبحان اللہ اور رب العالمین کھان واسطے تینو انیاں نعمتاں عطا فرمائیاں پتہ لگا کھان واسطے بھی رب دیندا تے پین واسطے بھی تھوڑا جا آگے چلیے اولاداں بھی اور بولو اولاداں بھی رب دیندا تسی آکھو گے کتھے لکھیا سنو ذرا قرآن اللہ فرماندے نے للہ ملک السماوات والارض للہ ملک السماوات والارض یخلق ما یشاء یہب لمن یشاء اناسا ویہب لمن یشاء الذکور او یزوجہم ذکرانا واناسا ویجعل من یشاء عقیما ترجمہ سنو للہ ملک السماوات والارض ساریاں زمین و آسمان دیاں بادشاہیاں کی دیاں نے بولو کی دیاں نے للہ ملک السماوات والارض یخلق ما یشاء پیدا کردہ ہے جو چاندہ ہے جمیں چاندہ ہے یخلق ما یشاء یہب لمن یشاء ناسن اللہ چاہے تے بیٹیاں ہی بیٹیاں عطا کر دے وے وَيَحَبُ لِمَن يَشَاءُ الذُّكُورَ اللہ چاہے تے بیٹے ہی بیٹے عطا کر دے وے اور گجرہ والیا پھر اپنی مرضی دا مالک ہے نا بیٹیاں دے دے وے تے او دی مرضی بیٹے عطا کر دے تے او دی مرضی کالا بنا دے تے او دی مرضی کوجا بنا دے تے او دی مرضی سونا بنا دے تے او دی مرضی آنکھوں بینا پیدا کرے تے او دی مرضی نبینا بنا دے تے او دی مرضی لتو لنگڑا لولا بنا دے تے او دی مرضی پاگل بنا دے تے او دی مرضی اور رب کسے دے مشورے دا پابند اللہ چاہے تے جو کچھ مرضی عطا فرما دے وے او دیاں مرضیاں نے کوئی انہوں پوچھن والا نہیں اور پھر کیسا انتظام بنا دیتا ہے اس کارخانے دا کیسا نظام بنا دیتا ہے ایتے تے ساڑھے بے نا بجلی بند تے کیمرے بند کیا دیتا بجلی بند تے بلب بند بجلی بند تے کارخانہ بند بجلی بند تے فیکٹری بند بجلی بند تے سارا نظام تاجر رون ڈانے جی بجلی لوڈ شیڈنگ ہو رہی ہے کاروبار تباہ ہو رہا ہے بجلی بند تے کارخانے بند نے پر ماں دے پیٹ دا کارخانہ رب نے ایسا بنایا بجلی ہوئے تے پاویں نہ ہوئے رک دا اور بولو رک دا اے رک جاندہ تے مولوی جمنوں رہ جاندہ
مولوی جمنوں رہ جاندے اور صدر جمنوں رہ جاندے جرنیل جمنوں رہ جاندے اے او نظام جیڑا رکدا نہیں چلدا ہی رہندا ہے اور پھر اس مالک دیاں مرضیاں نے نا اللہ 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 ذوالجلال والاکرام مشورے دا پابند نہیں کسے کولوں پچھن دا پابند منڈا دیاں کڑی دیاں سونا دیاں کوجا دیاں اس مالک دیاں مرضیاں نے او تے کسے کولوں پچھن دا رواداری نہیں او دا حق ہی نہیں او تے مالک احکم الحاکمین اس واسطے فرمایا یہب لمن یشاء اناسا کہو سبحان اللہ یہب لمن یشاء اناسا ویہب لمن یشاء الذکور سانو قرآن دا سچا پیار نصیب فرما اللہ ذوالجلال دے قرآن نے تسلیاں فرما دیتیاں نے فرمایا چاہے تے بیٹی عطا کر دے چاہے تے بیٹے عطا کر دے تے جے مرضی آ جائے تیاں بھی دئی جاندہ تے پتر بھی عطا کری جاندہ رلوی بارش پئی جاندی ہے تیاں بھی ہے نے پتر بھی ہے نے تے کتے کیے اللہ فرمان دے نے او یزوجہم ذکرانا و اناسا وَيَجْعَلُ مَن يَشَاءُ عَقِيمًا کتے تھی بھی کوئی نہیں تے پتر بھی کوئی نہیں اللہ جنہ ماپیاں کو اولاد نہیں نیک اولاد عطا فرما اللہ جڑیاں پہنا ویران دی نعمت تو خالی نے اپنی رحمت نہ اونا چولیاں نو بھرپور فرما دے اللہ ذوالجلال فرمان دے نے چاواں تے دیواں چاواں تے نہ دیواں کئی ترلے ہی ترلے کری جاندے نے آندے نے ربا کوٹھیاں ہے نے کاراں ہے نے مربے ہے نے بینک بیلنس ہے وے سب کچھ ہے وے اللہ کوٹھیاں ہے نے رہن والے کوئی نہیں کاراں ہے نے چلان والے کوئی نہیں بینک بیلنس ہے وے اے دے وارث کوئی نہیں اے عرشاں والے دے دے پاویں ایک تھی دے دے اللہ تھی دا منہ ہی ویکھنا نصیب فرما دے فرمایا میری مرضیاں نے میں اے دے وچ کسے نو اختیار نہیں دیتا ہے تے او چول سی گالوں نے بڑی عجیب آکی انہیں بھی آکھیا پتر ہٹاں تو نہیں مل دے تو لب دی پھرے بازار کڑے ہے تے چولی سی گل چنگی آکھی سو پتر ہٹاں تو قبر تو لب دا پھرنا ہے وہاں دیا پتر ہٹاں تو وابن نہیں سی ہوئی پتر ہٹاں تو نہیں مل دے اصل سے اندر اہل حدیث دا عقیدہ اوے جیڑا عقل دے وچ بھی فٹ ہوندا عقل بھی یہ بات دس دی ہے ثابت کر دی ہے کہ کملا اللہ دے علاوہ کوئی عطا کرنے والا نہیں پیسے انہاں فیکٹریاں بندہ خرید لیندا پیسے انہاں کارخانے خریدے جا سکتے نے پیسے انہاں دنیا دی ہر آسائش حاصل کیتی جا سکتی ہے رب کبریا دی قسم ہے اور پیسے انہاں نہیں لب دی تے اولاد نہیں لب کروڑاں پتی ارباں پتی جنہاں نو یہی پتہ نہیں ساڈی دولت کنی کوئی شمار چ نہیں تے ترلے پہ کر دینے ربا دے دے پاویں تی دے دے پر عرش والے دیاں مرضیاں نے ایک نانو رب اتنا دے کوئی پوچھن والا انہوں ہے ایک نانو رب اتنا دے کئی ترلے کرن دے یا اللہ ہن بس کر دے یا اللہ ہن بس کر دے مہنگائی بڑی ہے اللہ ہن بس کر دے ہن تے سانو کھانو نہیں لبدا ہن تے جتیاں پوریاں نہیں ہوندیاں کپڑے کتھوں پورے ہون ایک نانو پر اے کملے ساڑھے حکمران نے اللہ انہوں سمجھ عطا فرمائے اے میں فیملی پلان کرو تے او کرو تے آ کرو حالا ایمان نہ دسو نوجوان نہیں وڈیرے بزرگ جڑے انہوں پتا آج تو کو 20-25-30 سال پہلا بڑے تو بڑا جڑا بڑا زمیندار سی نا او دی بھی کنک یا منجی 2-4 کلیاں تو بھاد نہیں سی ہوندی
کیوں کھوہاں نال پیلیاں پہ آنیاں خوہ چو پانی کٹ کے پیلی پہ نہ ٹیوبل دا نظام نہ ادو ہے موجودہ سہولتاں موجود سن خوہ تو پیلی پہ آنی تے کنی کو بندہ پہ آ سکتا ہے کسے دی 2 کلے کسے دی 3 کلے تے او دے چو بھی پھر کسے چو 20 من کسے چو 15 من کسے چو 40 من حد زیادہ 40 من تے کتے ہوندی ہوئے گی پر ادو پوری نہیں سی پیندی ادو کنک پوری نہیں سی ہوندی بندے بھی تھوڑے سن کنک بھی تھوڑی سی پوری نہیں سی ہوندی اللہ ذوالجلال دی قسم ہے اور جنی مخلوق ودی جا رہی ہے کنک ودی جا رہی ہے جنی مخلوق ودی جا رہی ہے اور نہ رزق ودہ جا رہا مونجی ود گئی کنک ود گئی پیلیاں دے اندر برکتہ رب نے پا دیتی میں اور یہ دا مطلب ہے کہ آن والا تیرے واسطے نہیں آندا اپنا رزق آپ لے کے آندا رب رزق دے کے بھیجتے ہیں اللہ اللہ ایک نانو رب اتنا دے وے اور بس بس کرن زبانوں تے ہک نانو رب کچھ نہ دے وے اور خالی جان جہانوں کئی آندے نے اللہ عطا کر دے پامیں ایک بیٹی عطا کر دے پر او مالک اپنیاں مرضیاں والا او یو سوے جو ہم ذکران و انعاصان و یجعل من یشاء جلال دے پیارے نبی نے سیدنا جناب زکریا علیہ السلام دعاویں کر دے گا اور اللہ ذوالجلال پھر اپنیاں مرضیاں والا نبی شعیب نے اللہ دے نبی شعیب نے علیہ السلام تے رب کولوں دعاویں کر دے گا بیٹیاں ہی بیٹیاں نے بیٹا ہے ہی بولو بیٹا ہے ہی اور بیٹا ہے ہی کوئی نہیں اللہ ذوالجلال والاکرام نے دیتا ہی کوئی نہیں والا اللہ دے نبی دا بھی نہیں سی جی کردہ پر مرضیاں والا نہ دے وے تے پاویں نبی نو بھی نہ دے وے دین تے آ جائے تے پاویں اپنے دشمنانو عطا کردہ جائے دین تے آ جائے پاویں اپنے مخالفانو عطا کردہ جائے تے جے نہ دین تے آئے تے اپنے نبیانو عطا نہ کرے تے جے دے کے کھولوے تے پاویں محمد مصطفیٰ کولوں للوے میرے آقا علیہ السلام اپنے ہتھاں تے ابراہیم نو لے کے کھڑے نے آخری ہچکیاں بیٹا لے رہا زندگی دیاں ساواں ٹوٹ دیاں نظر آ رہی نے تے میرے آقا دیاں اکھاں وچوں آنسواں دیاں چڑیاں لگ گئیاں نے اللہ دے پاک پیغمبر علیہ السلام نے آپ اپنے بیٹے نو ہتھیں قبر دے اندر اتارے آئے میرے پاک پیغمبر علیہ السلام فرماندے نے ابراہیم بیٹے سونیا تیرے دنیا تو جان دا صدمہ تے بڑھائے غم تے بڑھائے میرا دل صدمے نال چورے پر سونیا میں اپنی زبان تو گل او کواں گا جدنا عرش والا رب راضی ہو جائے اللہ دے دے وے تے بیٹیاں ہی بیٹیاں دے دے وے تے بیٹے ہی بیٹے عطا کر دے تے جے دین تے آ جائے بیٹیاں بھی دئی جائے تے بیٹے بھی عطا کردہ جائے تے جے دے کے کھون تے آئے تے آمینہ دے لال کولوں واپس بلا لے اسے واسطے قرآن دا اعلان ہے اے دنیا جہان دے لوگو وَيَخْلُقُ قرآن ہے نا قرآن تسلیاں کر دیتی آنے اللہ دے قرآن نے تشفیاں فرما دیتی آنے اللہ فرماندے نے او یزوجہم ذکران و اناسا و یجعل من یشاء عقیما انہو علیم قدیر اللہ
اپنی مرضیاں والا کتے خامند بھی صحت مند ہے بیوی بھی صحت مند ہے تے دوواں جیاں دیاں ڈاکٹری رپورٹاں بھی ٹھیک نے پر اولاد ہندی نہیں پتا ایتھوں پہ لگدا عطا کرن والا کوئی ہور نہیں کون ہے اللہ ہی عطا کرن والا تے میرے بھائی میرے برادر جدوں کھان نو روٹی مل جائے جدوں پین نو پانی مل جائے جدوں رہن نو مکان مل جائے جدوں کھولن نو دکان مل جائے جدوں کھڈان نو اولاد مل جائے جدوں چولی چ بٹھان لئی بیٹے مل جان تے پھر سر سجدے وچ سٹ کے اپنے مالک دی تعریف کریا کر تے آکھیا کر الحمد اے میرے داتا میں اس قابل نہیں سا اے میرے اللہ میں اس اہل نہیں سا اے میرے مولا میں اس قابل نہیں سا اے میرے اللہ مال دیتے ہی کارخانے دیتے نہیں اولاداں دیتی یعنی دکانہ دیتی یعنی اللہ اے دیچ میرا کوئی کمال نہیں الحمد للہ رب العالمین ربا سب تیرا ہی شکرانہ ہے اللہ سب تیریاں مہربانیاں نے اللہ سب تیرے انعامات احسانات نے اللہ ذوالجلال فرماندے نے بندیا جے میرے نہ رابطہ رکھیں گا اللہ ان شکرتم لا ازیدنکم جے میرا شکریہ ادا کریں گا کھا کے آکڑیں گا نہیں تے میں وعدہ کرنا لا ازیدنکم میں رزق دے ٹیر لا چھڑاں گا لا ازیدنکم میں کھیڈنو اولاداں عطا کر دیواں گا لا ازیدنکم میں سجے کھبے نوکراں ملازمہ دیاں لینا لوا چھڑاں گا لا ازیدنکم میں اور اضافے کر دیواں گا والا ان کفرتم ان عذابی لشدید کانفرنس دا پیغام لا جاؤ کہ اپنے مالک دی نعمت اپنے مالک دی نعمت کھا کے نعمت ہنڈا کے علماء کرام مجمع وے کے کی کہنا الحمد للہ رب العالمین یار زندہ صحبت باقی انشاءاللہ پھر گفتگو ہوئے گی اللہ منو تو انو سمجھ کے عمل دی توفیق عطا فرمائے بیٹھ جو سارے دوست دعا کر کے جایا جائے بیمارہ واسطے خصوصاً دعا کرو الحمدللہ رب العالمین والعاقبۃ للمتقین اللہم صلی علی محمد وعلی آل محمد وبارک وسلم وصلی علیہ میرے مولا بیماروں نے اپنی رحمت میں شفا کاملہ نصیب فرما دکھیاں دے دکھ دور فرما پریشانہ دیاں پریشانیاں دور فرما بے اولاداں نو نیک اولاداں عطا فرما اے میرے اللہ رات گیا تک تیرے بندے تیرے حضور بیٹھے اللہ انہاں ساریاں دی حاضری قبول فرما ساڑھے ساریاں دے دلان دیاں نیک تمناواں پوریاں فرما ساڑھیاں جائز حاجات نو پوریاں فرما آنا بیٹھنا سنانا منظور فرما اے میرے اللہ سی بڑے گناہگار بندے اپنی رحمت نہ ساڑھے گناہ معاف فرما ساڑھے ابندیاں پردہ پوشیاں فرما اللہ اپنی رحمت دینا جنہ ماپیانو اولاد نہیں عطا فرمائی نیک اولاد عطا فرما اللہ کئی پینا ویران دے مونو ترس رہیاں نے نیک سالے ویر عطا فرما اے میرے اللہ اسلام نو غلبہ نصیب فرما کفر نو نیستو نابود فرما فلسطین بوسنیاں چچنیاں دے مسلمانہ دی مدد فرما اللہ مظلوم عراقیاں دی نصرت فرما اللہ پاکستان دے ذرے ذرے دی حفاظت فرما رب اغفر ورحم وانت خیر الراحمین صلی اللہ تعالی علی خیر خلق محمد وآلہ وصحبہ اجمعین.